اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا اہل الکتاب لم تحاجون فی ابراہیم وما انزلت التوراۃ والانجیل الا من بعدہ افلا تعقلون۔ ہا انتم ہؤلاء حاججتم فیما لکم بہ علم فلم تحاجون فیما لیس لکم بہ علم واللہ یعلم وانتم لا تعلمون۔ ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ ان اولی الناس بابراہیم للذین اتبعوہ وہذا النبی والذین آمنوا واللہ ولی المؤمنین۔ یا اہل الکتاب، اے اہل کتاب، لم تحاجون فی ابراہیم، تم ابراہیم علیہ السلام کے بارے میں کیوں جھگڑتے ہو؟ وما انزلت التوراۃ والانجیل الا من بعدہ، حالانکہ نہیں اتاری گئی تورات اور انجیل مگر ابراہیم کے بعد۔ افلا تعقلون، کیا تم اتنی بھی سمجھ نہیں رکھتے؟ ہا انتم ہؤلاء حاججتم، کیا تم جھگڑتے ہو اس چیز کے بارے میں جس کے متعلق تمہیں کچھ علم ہے؟ فلم تحاجون فیما لیس لکم بہ علم، کیوں جھگڑتے ہو اس چیز میں جس کے بارے میں تمہیں کچھ بھی علم نہیں؟ واللہ یعلم وانتم لا تعلمون، اللہ تعالیٰ جانتا ہے اور تم نہیں جانتے۔ ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا، نہیں تھے حضرت ابراہیم یہودی اور نہ نصرانی، ولکن کان حنیفا مسلما، لیکن وہ حنیف تھے، مسلم تھے۔ وما کان من المشرکین، اور وہ مشرکوں میں سے بھی نہ تھے۔ ان اولی الناس بابراہیم، ابراہیم کے سب سے زیادہ قریب لوگوں میں سے، للذین اتبعوہ، وہ لوگ ہیں جنہوں نے ابراہیم کی پیروی کی۔ وہذا النبی، اور یہ نبی ہے۔ والذین آمنوا، اور وہ لوگ ہیں جو ایمان لائے۔ واللہ ولی المؤمنین، اللہ تعالیٰ ایمان والوں کا دوست اور کارساز ہے۔ اہل کتاب چاہے یہود ہون یا نصرانی، انہاں دوہاں نا مسلماناں نال ہک جھگڑا ایہہ بھی آیا کہ دوہاں فریق نا، بلکہ تریہاں، حضور صلی اللہ علیہ وسلم نے مد مقابل ترے گروہ ہن۔ مکے وچ صرف مشرک ہے، کوئی ہور دوئی طاقت نہیں ہے۔ مدینے وچ آن کے اہل کتاب آپ نے مد مقابل بن گئے، یہود اور نصاریٰ۔ مدینہ منورہ وچ یہود نی تعداد کافی زیادہ آباد ہے، عیسائی کم ہے، لیکن عیسائیاں نا بھی حالت ایہہ ہے جیہڑی یہود نی۔ اور ایہہ جیہڑا وفد 60 آدمیاں نا آیا ہوا ہے، اس نی بحث مباحثے توں بھی ساری گل ایہہ واضح ہو گئی کہ انہاں نے مسلماناں نے متعلق اور حضور صلی اللہ علیہ وسلم نے متعلق کے عقیدہ اور کے ایمان ہے۔ تے انہاں تریہاں فرقیاں نا دعویٰ ہے کہ حضرت ابراہیم علیہ السلام ساڈے ہم مذہب ہن اور اسی تے ہن ہک دین تے ہاں۔ تے انہاں آیات وچ اللہ تعالیٰ انہاں تمام تریہاں فرقیاں نی اس گل نی تردید کیتی اور فرمایا، ابراہیم تساں چوں کہیں نا بھی نہیں ہے۔ ابراہیم نے حقیقی وارث تے انہیں ہون جیہڑے میرے نبی اور نبی نے مننے آلے۔ تساں نا ابراہیم نال کوئی تعلق اور کوئی واسطہ نہیں۔ تو اس تے اللہ تعالیٰ انہاں پہلی آیت وچ تو فرمایا کہ یا اہل الکتاب لم تحاجون فی ابراہیم، اہل کتاب، تساں حضرت ابراہیم نے متعلق کے جھگڑا پایا ہوا؟ وما انزلت التوراۃ والانجیل الا من بعدہ، تورات اور انجیل حضرت ابراہیم علیہ السلام توں بعد نازل ہوئیاں۔ تورات حضرت ابراہیم توں 1000 سال بعد نازل ہوئی، اور انجیل جیہڑی اوہ 2000 سال بعد نازل ہوئی۔ تے انجیل اور حضرت ابراہیم نے درمیان 2000 سال نا فاصلہ، اور تورات اور حضرت ابراہیم علیہ السلام نے درمیان 1000 سال نا فاصلہ۔ تے اللہ تعالیٰ فرمانے پین کہ جیہڑے ابراہیم توں 1000 سال بعد یہودی بنے اور حضرت ابراہیم علیہ السلام توں 2000 سال بعد جیہڑے عیسائی بنے، انہاں اپنے توں 2000 سال پہلے گزرے ہوئے بندے آکھن کہ اوہ ساڈے مذہب تے، اوہ بھی یہودی ہے اور اوہ بھی عیسائی ہے۔ تاں کوئی عقل توں کم گھنو کہ جس وقت تسی آپ ہی کوئی نہیں ہو تو تساں نے مذہب والا کتھوں آ گیا؟ ابراہیم علیہ السلام تساں توں 1000 یا 2000 سال پہلے، ہک ہی جماعت توں 1000 سال پہلے گزرے، ہک ہی توں 2000 سال پہلے گزرے۔ اور تسی آہنے جے ابراہیم یہودی ہے، تسی یہودی انہاں توں 1000 سال بعد یہودی بنے ہو، اور اپنے آپ تساں یہودی لقب رکھیا حضرت موسیٰ نے دور وچ، اور تورات نے نازل ہونے توں بعد تساں یہود اپنے آپ یہودی آکھنا شروع کیتا۔ تاں تورات تاں حضرت ابراہیم توں 1000 سال بعد نازل۔ ایہہ تاں ایہہ گل ہے، کوئی دیوبندی بریلوی بھڑن تاں آکھن جی صحابہ جیہڑے دیوبندی ہے، دوآ آکھے نہیں نہیں، صحابی سارے بریلوی ہے۔ بھائی، تسی آئے 1400 سال توں بعد ہو دیوبند تے بریلی، تے تسی تے گرانواں اور شہر نی طرف منسوب ہو، تے تسی اپنی نسبت آکھو صحابہ فلانے ہے جی بریلوی ہے، تے حضرت علی ہجویری جیہڑا تے جی کون بریلوی خوش ہن بھئی علی ہجویری اساں نے۔ تے اوہ تاں انہاں تاں 1200 سال ہو گئے، 1000 سال ہو گئے دنیا توں گئے ہیں۔ تے تساں نی نسبت ہے امام احمد رضا خان تائیں، دیوبندیاں نی نسبت ہے حضرت دارالعلوم دیوبند نی طرف، اور ان سارے 1857، 56 نے قائم ہوئے ہوئے ادارے۔ تے اس توں پہلے 1400 سال نی جیہڑی امت ہے، اوہ وی تاں کوئی دین اسلام والی ہے ہی نا۔ تے لیکن اس توں تھلے تاں اسی کوئی نسبت کر سکنے ہاں، لیکن ہن اس توں اُتے یا حضرت ابوبکر، عمر، بندہ آکھے جی ہن ہک آکھے حنفی، دوآ آکھے نہیں نہیں، شافعی۔ ہاں جی، تے جیہڑے کئیاں نہیں مننے، انہاں آکھیا نہیں جی نہیں، سارے غیر مقلد ہے۔ تاں ان جیہڑے سارے آئے ہی بعد وچ ہو، جمے ہی بعد وچ ہو، تسی اپنے توں پہلے اپنے نال کی کون رلینے ہو؟ بالکل فرمایا انہیں ہن حضرت ابراہیم علیہ السلام ہن، ان تساں توں پہلے گزر چکے ہن۔ یہودیت بعد وچ وجود وچ آئی، نصرانیت بعد وچ وجود وچ آئی۔ تاں تساں نے ایہہ آکھنا کہ ابراہیم سڈے نے، ابراہیم سڈے نے، ایہہ سوائے دعوے توں ہور کوئی حقیقت اس نی نہیں۔ تاں وما انزلت التوراة والانجیل الا من بعدہ، تورات اور انجیل تاں انہاں توں بعد اتری۔ افلا تعقلون، کیا تساں اتنی سمجھ وی نہیں؟ ہا انتم ہؤلاء حاججتم فیما لکم بہ علم فلم تحاجون فیما لیس لکم بہ علم۔ فرمایا، اے اہل کتاب، تساں نی ہک بیماری ہور ہے کہ اوہ چیز جس دے متعلق تساں کجھ نہ کجھ علم ہووے، اس وچ وی تسی جھگڑا کرینے پئے ہو، لیکن چلو من گھدا کہ تساں کجھ نہ کجھ تاں پتہ۔ اور اس نے دو مطلب ہن، ہک حضرت موسیٰ علیہ السلام اور حضرت عیسیٰ علیہ السلام نے متعلق تاں تساں کو کجھ نہ کجھ علم ہووے کہ یہودی حضرت موسیٰ مننے تاں کجھ نہ کجھ انہاں حضرت موسیٰ جاننے، انہاں نے حالات، انہاں نے واقعات، انہاں نے آون ونجن، ایہہ سارا تورات تے لکھیا ہوا۔ تاں انہاں نے متعلق تاں تساں کو تھوڑا تھوڑا علم ہووے، یا عیسائیاں کو حضرت عیسیٰ علیہ السلام نے متعلق تھوڑا جیہا علم ہووے، اس وچ چلو تساں نا جھگڑا بننا، لیکن ابراہیم نے متعلق تاں تساں کوئی علم ہی کوئی نہیں، تاں تسی کائیں نا جھگڑا پئے کرینے۔ اور دوآ مطلب اس پہلے ٹکڑے نا ایہہ ہے کہ تساں حضور نے متعلق کجھ نہ کجھ علم ہووے، تساں نیاں کتاباں وچ انہاں نیاں علامتاں، نشانیاں لکھیاں ہوئیاں، جس نے متعلق علم ہے، اس نے متعلق وی جھگڑنے پئے ہو اور انہاں نہ مننے، اور اس نے متعلق وی جھگڑنے پئے ہو جس نا تساں کو علم ہی کوئی نہیں۔ حضرت ابراہیم تاں تسی مڈھوں جاننے ہی نہ ہو، ایہہ کجھ جاننے ہو کہ انہاں اللہ نے نبی اور اللہ تعالیٰ نے اولو العزم پیغمبر ہے، اور حضرت اسماعیل، حضرت اسحاق اور انہاں حضرات نے ان والد ہے۔ اس توں علاوہ تاں تساں حضرت ابراہیم نے متعلق کجھ وی، تاں تسی انہاں نے متعلق وی جھگڑنے پئے ہو۔ جنہاں جاننے ہو، انہاں تے وی جھگڑا بنایا ہویا نے، جنہاں نہ جاننے، انہاں تے وی جھگڑا بنایا ہویا۔ ایہہ کی وے؟ ہا انتم ہؤلاء، اے اہل کتاب، تسی جھگڑا کرینے ہو اس آدمی نے متعلق، جس نے متعلق چلو تساں کجھ نہ کجھ علم ہے، ایہہ جھگڑا تاں کجھ سمجھ آنا۔ فلم تحاجون فیما لیس لکم بہ علم، اس بندے نے متعلق کیوں جھگڑنے پئے ہو جس نے متعلق تساں کو علم ہی کوئی نہیں؟ بندہ کئی گلاں جاننے نہیں تے دوئے نال بحث کر کر کے اس نا دماغ چٹینا پیا۔ تے بھائی، تہاں جے پتہ ہی نہیں، میں مشرق نی کرینا، توں مغرب نی کرینا، میں شمال وینا، توں جنوب چڑھ وینا۔ تہاں پتہ ہی نہیں گل کے وے، تہاں کوئی اس متعلق معلومات ہی نہیں۔ تے بندہ اوہ ایڈو جاہل ہونا نا، جساں پتہ وی نہ ہووے تے منے وی نہیں، بحث کیتی آنا، کیتی آنا، کیتی آنا۔ علم ہووے تے وت کوئی دلیل نال گل کرو تے اوہ گل تے کرنے نی کوئی بندے سمجھ وی آنی۔ تے فرمایا، ایہہ خواہ مخواہ نے اپنے کولوں انہاں نے بنائے ہوئے جھگڑے۔ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ فرمانے، میں جاننا ابراہیم کور ہے اور کے ہے۔ اللہ جاننے، تسی نہ جاننے۔ اور اوہ اللہ کے جاننے؟ اللہ اعلان فرما رہے تھے۔ ما کان ابراہیم یہودیا، ابراہیم علیہ السلام نہ یہودی ہن نہ نصرانی ہن، ولکن کان حنیفا مسلما۔ سبحان اللہ۔ یعنی مسلمان اس امت نا نام ہے نا۔ اللہ تعالیٰ حضرت ابراہیم بھی مسلم قرار دتا کہ نہ ہن یہودی لقب ہے انہاں نا، نہ نصرانی لقب ہے، نہ مشرک ہن، بلکہ ہن مسلم ہن۔ اور 18ویں، 17ویں سپارے چ اللہ فرمایا نا جی، جاہدوا فی اللہ حق جہادہ ہو سماکم المسلمین من قبل۔ اللہ تساں نا نام پہلے تو مسلمان رکھ دتا۔ تو حضرت ابراہیم بھی مسلمان اور حضور صلی اللہ علیہ وسلم نی امت بھی مسلمان۔ تو فرمایا ابراہیم ہک تاں حنیف ہے۔ حنیف آکھنے جیہڑا ہر پلوں منہ موڑ کے ہک خدا نی ذات نے اگے اپنی گردن جھکا دے۔ تو اللہ تعالیٰ فرمانے پین، کتھے ابراہیم جیسا حنیف آدمی اور کتھے تساں نا ہن بد عقیدے، شرک نے بھرے ہوئے اور کفر نے بھرے ہوئے اور جناب سیاہ کاریاں نی بھری ہوئی تاریخ۔ تسی اپنی نسبت کرینے بھئی ابراہیم نال، تساں حیا آونا چاہیے کہ تساں وچ کیہڑی شے وے ابراہیم آلی؟ او تاں حنیف ہن، تمام پلوں رخ موڑ کے ہک خدا نی ذات نی طرف انہاں اپنا رخ کیتا۔ اور بعض علماء لکھیا کہ حنیف نا جیہڑا پورا معنی نا، او اس حنیف نا معنی اور مطلب ایہہ وے کہ حنیف اس بندے آکھنے جیہڑا بیت اللہ دے منہ کر کے نماز پڑھے، کعبہ قبلہ، اس نا قبلہ جیہڑا او بیت اللہ ہووے، بیت اللہ نی طرف رخ کر کے عبادت کرے ہک، اور دوآ حج نا فریضہ ادا کرے، تریا ختنہ کرے، سنت ابراہیمی ختنہ کرے، اور چوتھا شعائر اللہ نی تعظیم کرے۔ اللہ نے جتنے بھی مقرر کیتیاں ہوئیاں شعائر اور علامتاں، انہاں ساریاں نی عزت اور احترام کرے۔ اور پنجویں علامت ہے کہ اللہ تعالیٰ نی ذات اور صفات وچ اساں وحدہ لا شریک منے، اتنا کھرا موحد ہووے کہ ساری دنیا بھی اگر دوئے پلے کھڑو رہے تو اس نی توحید تے ذرا بھی کمزوری تے کمی واقع نہ ہووے۔ جس وچ ان پنج صفتاں، او حنیف ہے، اور ان ابراہیم علیہ السلام وچ 100% پنج نیاں ساریاں صفتاں موجود۔ تو حضرت ابراہیم فرمایا، تساں چوں انہاں چوں ہک شے بھی نہیں، یہودیو، نہ تسی بیت اللہ دے منہ کر کے نماز پڑھنے ہو، نہ بیت اللہ نا حج کرنے ہو، نہ تساں نے ختنے ہوئے وے، نہ تسی اللہ تعالیٰ نے شعائر نا احترام کرنے ہو، تسی تے نبیاں قتل کرنے ہو، اور نہ تسی خدا نی توحید نے قائل ہو۔ تساں تاں عزیر خدا نا بیٹا بنا کے اللہ نے برابر بوا دتا، اور اہل کتاب حضرت عیسیٰ خدا نا بیٹا بنا کے اللہ نی گدی تے بوا دتا۔ تو تساں کوئی نہ پنجاں شئیاں چوں ہک بھی نہیں۔ تے آکھنے او سڈا جس نے وچ ان پنج شئیاں۔ ان ابراہیم انہاں نا جنہاں کول ان پنج چیزاں ہوسن۔ اور اندازہ لا گھنو اور غور کر گھنو، ان پنجے شئیاں کہندے کول ہن؟ مسلماناں کول ہن۔ الحمدللہ، بیت اللہ نی طرف منہ کر کے نماز بھی اسی پڑھنے ہاں، اور جناب حج بھی اسی کرینے ہاں، اور بیت اللہ نا کرینے ہاں، کہیں ہوری جائی تے نہ کرینے۔ اور الحمدللہ ساڈے ہر پیدا ہونے والے بچے نا ختنہ کیتا وینا، اور اسی اساں اپنے دین اور اسلام نی شعیر اور علامت سمجھنے کہ بھائی جس نا ختنہ نہیں، وہ مسلمان ہی نہیں۔ تو یہ ختنہ بھی مسلمان کرینے پین۔ اللہ نے شعائر اللہ، حضور اللہ نے شعائر وچوں، قرآن اللہ نے شعائر وچوں، بیت اللہ اللہ نے شعائر وچوں، صفا مروہ اللہ نے شعائر وچوں، مسجد وچ جیہڑی اذان دتی وینی نمازاں نی، ای شعائر اللہ وچوں۔ انہاں ساریاں چیزاں نا احترام الحمدللہ امت مسلمہ کرینی۔ اور اللہ نی توحید اور وحدانیت نے بھی اسی قائل ہاں۔ تو 100% ابراہیم علیہ السلام نے پیرے اتے اگر کہیں نا پیر ہے تو حضور نی امت نا۔ لہذا تسی فارغ ہو یہودیاں ہو، اور تسی فارغ ہو عیسائیاں ہو، اور تسی فارغ ہو ابراہیم تو مشرک ہو، تساں چوں کوئی بھی انہاں نے دین تے نہیں۔ ما کان ابراہیم یہودیا، ابراہیم یہودی بھی نہیں، نصرانی بھی نہیں، ولکن کان حنیفا، حنیفا پکے موحد ہن، مسلما مسلمان ہن، وما کان من المشرکین۔ مکے والے بھی فارغ ہو، ابراہیم مشرکاں وچوں بھی نہیں۔ انہاں نے چونکہ ان اولاد تے ہے نا، مشرکین مکہ، امن تا حضرت ابراہیم نی اولاد یہودیاں ہون۔ تے انہاں ایہہ اپنا اس تے تاں فخر ہے کہ اسی ابراہیمی ہاں اور بیت اللہ حضرت ابراہیم نا، انہاں دیاں یادگاراں، لیکن ان سارے اسی جتنے ہاں، اسی اسماعیلی ابراہیمی، محمدی اسماعیلی ابراہیمی۔ یہود جیہڑے نیں، انہاں اسرائیلی اور اسحاقی ابراہیمی۔ ایہہ خاندانی جیہڑا نسب ہے، ایہہ تاں ایہہ وے، لیکن اللہ تعالیٰ حضرت ابراہیم نا مکمل وزن مسلماناں نے پلڑے چ پا دتا۔ اور گل اوہ وے جیہڑی اللہ آکھی۔ ہک اور دوئی گل ایہہ وی سمجھ آ گئی کہ اللہ تعالیٰ حضرت ابراہیم ایہہ اعزاز دتا کہ دنیا نی ہر قوم انہاں اپنا منینی۔ ایہہ اوہ جیہڑی پہلے سپارے وچ آیت گزر گئی کہ اے ابراہیم، اسی تہاں إني جاعلك للناس إماما، اسی تہاں زمانے بھر نا امام بنساں۔ ہاں جی، حضور نے منکر ہون، حضرت موسیٰ نے منکر ہون، عیسیٰ علیہ السلام نے منکر ہون، لیکن ابراہیم نا منکر۔ ایہہ اوہ مقام امامت اور قیادت ہے جیہڑیاں قربانیاں تے وفاواں نی وجہ توں اللہ حضرت ابراہیم دتا۔ لیکن ان لوگ منینن، لیکن کئی نے مننے نا ایہہ مطلب نہیں ہونا کہ حضرت ابراہیم وی ان ہی ہو گئے، ان حنیف تے مسلم۔ إن أولى الناس بإبراهيم، فرمایا لوگاں وچوں سب توں زیادہ قریب آدمی حضرت ابراہیم نے، ہک تاں انہاں جیہڑے ابراہیم نی پیروی کرن، اتبعوه، جیہڑے انہاں نے نقش قدم تے ٹرنے، ان ابراہیم نے قریب ترین لوگ ہن۔ وهذا النبي، اور ساڈا ہی نبی، کیا پیارا انداز ہے۔ هذا النبي، ایہہ مدینے والا ساڈا پیغمبر، جنہاں تے اسی کتاب اور قرآن نازل پئے کرنے آں، ان نبی ابراہیم نے سب توں زیادہ قریب ہن۔ اور والذين آمنوا، اور جنہاں وی میرے نبی تے ایمان آندا، ابو بکر، عمر، عثمان، علی، اور جتنے حضرات صحابہ کرام، اہل بیت عظام ہن، ان سب حضرت ابراہیم نے قریب ترین لوگ ہن۔ اور فرمایا، ان جتنے ابراہیم نے قریب ہن، اتنے ہی وت ایمان آلیاں نے اللہ وی قریب ہے۔ تے جیہڑے ابراہیم نال جڑے ہوئے ہن، ان میرے نبی نال وی جڑے ہوئے ہن۔ جیہڑے میرے نبی نال جڑے ہوئے ہن، ان در حقیقت میں اللہ نال جڑے ہوئے ہن۔ تے جتنے وی مومن ہن، ان والله ولي المؤمنين، ولی نا معنی کارساز، دوست، محبوب، محبت کرنے والا۔ اللہ فرمانے پئے، میں اللہ وی ایمان آلیاں نا دوست اور انہاں نال محبت کرنے والا۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ولا حول ولا قوة إلا بالله. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وسلم.